بھائی بتاؤ، کیسا لگا میرا کڑاہی؟ صحیح۔ زبردست لگا؟ زبردست ہے، اچھا۔ اچھا، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ شکریہ خان بھائی، جزاک اللہ۔ خان بھائی دے نال۔ الحمدللہ اسی مسالہ جیہڑا نا بنا لیا ہیگا، ایہدے تے پاواں گے چکن بھنن واسطے۔ الحمدللہ نال تے ساڈی گڑیا جیہڑا بالکل ریڈی ہو چکیا۔ ہن اسی بسم اللہ پڑھ کے تے ڈھکن دی تے دیکھ کے دسنا کہ کیسا معیار آ، کیسیاں چیزاں تے کیسا جیہڑا ہے۔ السلام علیکم سجنو، بیلیو تے مترو، تہاڈا کی حال چال ہے؟ امید ہے سارے ٹھیک ٹھاک ہون گے، ودھیا ہون گے، لہندے پنجاب تے چڑھدے پنجاب۔ ماشاءاللہ جی، جیہڑا نا تقریباً اس ٹائم 1 وج چکیا ہیگا۔ اسی کرن کی لگے ہیگے آں، اوہ دسدے آں تہانوں، لیکن اگے ودھن توں پہلے ساڈے اس چینل ناصر امین ولاگ نوں لائک سبسکرائب کر دیو۔ جناب، تہانوں پتہ ہے سیاسی دور ہے تے سیاسی چیزاں بہت ساریاں ہوندیاں رہندیاں اتلے لیول تے، لیکن سانوں چھوٹے لیول تے پیار، محبت تے اخوت، بھائی چارہ ونڈنا چاہیدا ہیگا۔ ساڈا اک دوست بنیا سی اج توں 2 سال پہلے، پٹھان بھائی۔ ہن پٹھان دی تے پنجابی دی دوستی، ماشاءاللہ، سبحان اللہ۔ اسی سارے پاکستانی آں، ساڈے I D card تے وی لکھیا کہ اسی پاکستانی آں۔ بھاویں بلوچی آ، سندھی آ، اوہ پٹھان آ، جو وی کچھ ہے، ہم سب بھائی بھائی آ جناب۔ تے اج میں اوہناں نوں کہیا سیگا کہ انشاءاللہ اج جیہڑا نا میں تھوڑا جیہا کھانا میں بناؤں گا اپنے ہتھاں نال، تے اوہ بنا کے اپنے پٹھان بھائی لئی لے کے جاؤں گا۔ کھانا اوہ شاید میرے توں اچھا کھاندے ہون گے۔ اوہناں دے ہاں پٹھاناں دی اوہ جیہڑا کہندے نا مہمان نوازی، اوہ بہت اعلیٰ درجے دی ہوندی ہے ماشاءاللہ۔ تسی مہمان کتے وی جاندے ہو، چاہے اوہ پنجابی دی مہمان نوازی آ، اوہ بلوچی دی آ، اوہ سندھی دی آ، اوہ پٹھان دی آ، مہمان نوازی مہمان نوازی ہوندی۔ چاہے تسی اوہنوں اک کپ چاہ دا بنا دیو۔ تے اسی بنان لگے اپنے ہتھاں نال کھانا ماشاءاللہ نال۔ چکن جیہڑا پیا سیگا ایدھر ڈبے چ وی ہے، ٹماٹر ہے نیں، پیاز آ گئے نیں ماشاءاللہ نال۔ تے جناب گیس جیہڑی ہے نا، پتہ نہیں ہالے آئی آ کہ نہیں۔ نہیں، مینوں نہیں لگدا آئی ہووے۔ تے لائٹ وی چلی گئی آ، لیکن اسی سلنڈر دا بندوبست کیتا الحمدللہ نال۔ تے ایتھے بناواں گے اسی کھانا الحمدللہ نال۔ تے خان بھائی نال محبتاں ونڈاں گے، پیار ونڈاں گے۔ پنجاب دا اک میسج جائے گا کہ پنجابی، میں دوسری گل کہہ نہیں سکدا کہ پنجابی وی پٹھاناں دے وی بھائی نیں، سندھیاں دے وی، بلوچیاں دے وی نیں، تو سانوں آپس چ رل مل کے رہنا چاہیدا ہے۔ پنجابیاں دے ناں دے اتے جیہڑی قتل و غارت پچھلے دناں بلوچستان 2025 چ ہوئی ہے، اوہ نہیں ہونی چاہیدی۔ چاہے اوہ پنجابی ہے، بلوچی، سب بھائی بھائی ہے۔ تے اج اسی مہمان نوازی کراں گے اپنے پٹھان بھائی دی، جیہدا کہ لنڈے وچ کاروبار وی ہے ماشاءاللہ۔ لو جی، الحمدللہ نال اتے اسی چڑھا تی ہیگی کڑاہی۔ ایہدے چ ہن اسی پاؤنا آئل، ٹھیک ہے، ایہدے چ آئل پایا، بوتل دے وچ آئل پانے آں تے فیر پیاز ہون گے انشاءاللہ نال تے مزیدار سالن بنانے آں جی۔ الحمدللہ نال اسی جیہڑا ایہدے چ آئل پا لیا ہیگا تے ڈوئی تھوڑی جیہی گھما رہے آں تاکہ آئل تھوڑا جیہا پک جاوے تے فیر اسی ایہدے چ پانے نیں پیاز۔ تے اج اسی فیر کھانا تیار کرنا ہے اپنے پٹھان بھائی واسطے الحمدللہ نال۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اک ساڈا پٹھان بھائی تے اک ساڈی پٹھان بھین، جیہڑی کہ سعودیہ وچ رہندی ہے، اوہناں نوں پارسل کر داں گے۔ خان بھائی، ضرور لے کے آتا ہوں، بس تھوڑی دیر تک پہنچنے والا ہوں، تو میں انشاءاللہ لے کے آتا ہوں۔ اچھا جی، یہ ہمارے بھائی ہیں بجوڑ سے۔ خان بھائی کی کال تھی۔ ایہہ دیکھو جی، تے اسی ایہناں واسطے کھانا تیار کردے پئے نیں۔ میں اوہناں نوں کہیا سی میں انشاءاللہ 2-2:30 وجے لے کے پہنچوں گا، لیکن گیس نہ ہون دی وجہ توں تھوڑا لیٹ ہو گئے۔ تے کوئی گل نہیں، کھانا پہنچاواں گے انشاءاللہ۔ لو جی، الحمدللہ نال تڑکا لاندے پئے آں تے انشاءاللہ، انشاءاللہ جیہڑا نا اسی 2:30 وجے تک کھانا ریڈی کر لینا ہے۔ الحمدللہ اسی مسالہ جیہڑا نا بنا لیا ہیگا، ایہدے تے پاواں گے چکن بھنن واسطے۔ الحمدللہ نال تے ساڈی گڑیا وی آ گئی، جنت فاطمہ۔ السلام علیکم۔ ہیلو۔ رازو بابا سے ہیلو، السلام علیکم۔ لو جی، الحمدللہ مزے مزے والا گوشت جیہڑا نا، ایہہ جیہڑا کہ اسیں بھائی واسطے بنا رہے آں دعوت، اوہ مزے مزے والا گوشت تقریباً جیہڑا نا تیار ہو چکیا الحمدللہ نال، الحمدللہ۔ تے اسیں فیر خان بھائی دی لے کے جاواں گے انشاءاللہ۔ ہاں جی بیٹا، کیا حال چال نیں؟ ٹھیک ہو؟ واؤ۔ الحمدللہ سالن بہترین تیار ہو گیا تے بس ہن روٹیاں جیہڑیاں بن گئیاں ہوئیاں نیں تے الحمدللہ لے کے تاں ہن اسیں نکلدے ہیگے آں۔ الحمدللہ، الحمدللہ۔ الحمدللہ نال جیہڑا سالن جیہڑا بالکل ریڈی ہو چکیا۔ ہن اسیں بسم اللہ پڑھ کے تے ڈھکن دی تے دیکھ کے دسنا کہ کیسا معیار آ، کیسیاں چیزاں تے کیسا جیہڑا ہیگا نا ماشاءاللہ تے کیسا کلر آ۔ تے ایہہ لے کے جاندے اسیں اپنے پٹھان بھرا واسطے، پنجاب ہووے، اوہ KPK ہووے، اوہ بجوڑ ایجنسی ہووے، اوہ بلوچستان ہووے، سارا اکو جیہا ہے، ہم سب بھائی بھائی ہیں۔ الحمدللہ نال اسیں سلاد وی تیار کیتا الحمدللہ نال، تے سلاد وی جائے گا، مرغی پکائی سی الحمدللہ، اوہ وی جائے گی تے نال روٹی جائے گی الحمدللہ۔ ہن چلیے لے کے تے نکلیے۔ الحمدللہ آ گئے بازار، لنڈا بازار، جتھے کہ اسیں کھانا دینا ہے خان بھائی نوں۔ کھانا دینے آں تے فیر نکلدے آں الحمدللہ نال۔ تے ایہہ دیکھو کھانا ٹنگیا نال، تے اسیں سامنے خان بھائی کول جیہڑا نا پہنچ چلے ہیگے الحمدللہ، الحمدللہ۔ بھائی بتاؤ، کیسا لگا میرا کڑاہی؟ صحیح۔ زبردست لگا؟ زبردست ہے، اچھا۔ اچھا، ماشاءاللہ جی، ماشاءاللہ، شکریہ خان بھائی، جزاک اللہ۔ خان بھائی دے نال بیٹھے آں جی، ماشاءاللہ کھانا جیہڑا خان بھائی کھا رہے نیں تے اپنے ہتھ نال بنایا۔ ملتان رہ رہ اسیں ایہہ کجھ سکھے کہ کڑاہیاں کیویں بنانیاں، بیگم the help کیویں کرنی اے۔ ایہہ اوتھے جا کے ساری کوکنگ سکھے آں۔ بیگم کا ہیلپ نہ کرو تو بڑا لڑتی ہے۔ ہاں، یہ بات بھی صحیح۔ آج کل کرنا پڑتا ہے۔ کھانا کھلا دیا الحمدللہ، کہہ رہے تھے کہ بہت بہت اچھا ہے ماشاءاللہ سے۔ الحمدللہ پٹھان بھائی خوش ہو گیا تو بہت اچھی بات ہے۔ شکر الحمدللہ، شکر الحمدللہ، اللہ کا شکر ہے۔ اللہ تعالیٰ آپ سب کو توفیق عطا فرمائے۔ چلو جی، ایسے دعا اور امید دے نال کہ جتھے رہو خوش رہو تے آباد رہو۔ سانوں دیو اجازت، اللہ نگہبان۔